جرا اعتماد تساں کیتے پاکستان تحریک انصاف دی حکومت دے ہوتے ہیں انشاءاللہ اساں تھوڑے اعتماد دے ہوتے ہیں پورا اترسوں اور جرے اساں اپنے گول مقرر کیتے ہیں این صوبے دی ترقی واسطے انشاءاللہ ای ترقی دا سفر جاری راسی خصوصی طور تے جڑے پسماندہ علاقے جتھاں ترقی نہ کیتی گئی 73 سال تو جڑے علاقے پنجاب وچ پاکستان وچ محروم رہ گئے انشاءاللہ انہاں دے پاسے ترقی دا رخ موڑ دیتا گئے اور پہلی دفعہ پنجاب دے بجٹ دے وچ ڈسٹرکٹ ڈیولپمنٹ پیکج متعارف کرایا گیا جڑا 360 ارب روپے دا ہے جن دے نال پورے پنجاب دے وچ یکساں ترقی اور تمام جڑے محروم اور جڑے بیکورڈ ایریا ہیں انہاں دی ترقی واسطے خصوصی فنڈ رکھے گئے اور این ترقی تو انشاءاللہ پنجاب دا کوئی شہر بھی محروم نہ راسی چاہے وہ تھل ہوئے چاہے کوہ سلیمان ہوئے چاہے چولستان ہوئے انشاءاللہ یہ پنجاب دی ترقی سکوں عزیز ہے انشاءاللہ اندے ہوتے ہیں ڈیہ رات کم کیتا ویسی جڑا وزیر اعظم پاکستان دا وی نے اندے ہوتے عمل کی سی تو کو معلوم ہو سی کہ حکومت نویں لوکل گورنمنٹ سسٹم کی دی آندے تو انشاءاللہ پہنچ چند جلد انشاءاللہ اندے ہوتے عمل درآمد تھی سی جن دے وچ تواڈے اپنے نمائندے با اختیار ہو سن اور پہلی دفعہ ہو سی پاکستان دے وچ کہ براہ راست تواڈے ووٹ نال تواڈا نمائندہ منتخب تھی سی اور ان تو بعد صحت واسطے صحت کارڈ دا لانچ کیتا ویندا پے بہت جلدی انشاءاللہ اندے سمراٹ تواڈے تک پہنچ سن اور اندے وچ پورے پنجاب دی آبادی کو کور کیتا ویندا پے اور حکومت پنجاب نے 1 لاکھ نوکریاں دا بھی اعلان کیتے جنہاں دی منظوری تھی گئی ہے انشاءاللہ اندے ہوتے عمل درآمد تھی سی تو دیکھ سو اور پہلی دفعہ اور پاکستان دی تاریخ وچ حکومت پنجاب نے جڑے اپنے ڈیولپمنٹ بجٹ دیتے 560 ارب روپے دا ان کو ودھا کے 645 ارب روپیہ کر دیتا گئے اگر پی ایس ڈی پی جڑا فیڈرل گورنمنٹ دا شیئر شامل کیتا ونجے تو ساڈا بجٹ 740 ارب تک پہنچ دے جو کہ پاکستان دے وچ ایک تاریخ ہے اور میں یاد ہاں کہ جڑے پچھلے حکومتاں نے کام کیتن اگر ساڈا انہاں دا 3 سالاں نال موازنہ کیتا ونجے وی تو پورا نہ تھی سکسن اگر 7 یونیورسٹیاں 5 سال وچ بنن تے اساں 3 سال وچ 21 یونیورسٹیاں بنندے پے اگر 3 سال وچ 1500 سکول اپ گریڈ تھن اساں انشاءاللہ اپنے ٹینیور تک 27000 سکول اپ گریڈ کرے سوں اگر 114 ریکارڈ سینٹر ہن پنجاب دے وچ اساں ہی سال انشاءاللہ 6000 بنے دے پیوں اگر 3 اکنامک زون ہیں اساں 13 اکنامک زون بنا چکے ہیں پنجاب دے وچ 12 سیمنٹ فیکٹریاں ہیں اج الحمدللہ اج دے دن تک 16 سیمنٹ فیکٹریاں دی منظوری دتی بن چکی ہے اور جن دے وچ 3 میاں والی ضلع دے وچ ان تو بعد اج جڑے ڈیولپمنٹ پیکج دا افتتاح تھا اور کچھ جڑے منصوبے ہیں جنہاں دی گراؤنڈ بریکنگ کیتی گئی ہے جڑے اربیں دے وچ انہیں دے ہوتے ہیں جڑا پیکج 1 ہے وہ مکمل تھی چکیا اور پیکج 2 جڑا ہے اندے ہوتے انشاءاللہ آج تو کام سٹارٹ تھی ویسی میں اندے واسطے 844 سکیماں جن دے وچ شامل ہیں میں اتھوں دے اراکین اسمبلی کو اور تواڈے اہلیان میاں والی سارے کو مبارکباد پیش کرنا جن دے وچ چند منصوبے جنہاں دا میں ذکر کراں جن شکر درہ کالا باغ روڈ بھی تعمیر تھیندا پیا میاں والی مظفر جڑا این علاقے دا نہیں بلکہ 5 ضلع دا مطالبہ آئی اندہ بھی آج اندی افتتاح کیتی گئی گراؤنڈ بریکنگ کیتی گئی ہے این تو علاوہ میاں والی سرگودا روڈ میاں والی ہاسپیٹل دی اپ گریڈیشن مدر اینڈ چائلڈ اور بے بہت سارے منصوبے جن دے وچ واٹر سپلائی سکول ایجوکیشن ہیلتھ مختلف سیکٹر شامل ہیں جنہاں دا افتتاح کیتا گیا اور کچھ دی گراؤنڈ بریکنگ کیتی گئی ہے انشاءاللہ جڑی خواب وزیر اعظم صاحب نے ڈٹھن اے انشاءاللہ انہیں دا خواب پورا تھی سی اور نیک نیتی دے نال ان صوبے دی خدمت کرے سوں اور انشاءاللہ اے ترقی دا سفر جناب وزیر اعظم دی سربراہی دے وچ اور تواڈے دعائیں دے نال انشاءاللہ مکمل تھی سی
این الفاظ دے نال میں تہاڈے کولوں اجازت گھندا. اللہ تعالیٰ تہاڈا حامی و ناصر ہوئے. پاکستان زندہ باد. سبسکرائب کریں اور بیل دبائیں تاکہ کوئی خبر رہ نہ جائے.